السلام علیکم۔ کی حال ہے ماسی؟ ٹھیک، توں سنا پت۔ دو گلاں کر، اج کیویں غریباں دی یاد آ گئی؟ تسیں تاں ساڈے نال دعا سلام ہی کدے نہیں لیا۔ جوگا کر تاں سہی، مڑ میں تیرے نال دعا سلام کرساں۔ گل دسیں مینوں تاں میں تیرا سوچساں، کی گل ہے؟ مینوں دس تاں سہی، کھول تاں دس۔ کی ہے جی، جیہڑی تیرے گھرے پرانی آئی ہوئی ہے، اوندے نال میری کرا دے سیٹنگ، تے وچ 4 کلے تیرے تے بقایا اوندے۔ میں کوئی بے غیرت سمجھیا مینوں ہے؟ تے مڑ 4 کلے توں وی نہیں لینی ہے مڑ؟ چلو میں مڑ کوئی سوچنی آں، تیرا کول لانی آں حساب۔ ہاں جی، میں ایہہ ویکھ لے، 4 کلے آ جسے نہیں، میں تے تیرا سوچا ہیگا۔ چلو میں سوچنی آں، مڑ سوچ۔ او چکدوا۔ ہاں؟ او انہاں نوں بھکھا تاں نہیں ماری کھڑا ہے؟ نہیں، او کی پھول والے کھڑے نے، پہلے پٹھے گھتے نے، فیر پانی پیوا تے ٹھلے نے۔ اچھا، میں گھوڑے لین جے وی بھکھے مار لے تے مینوں کی ثواب ہے؟ اج وے تے گھوڑی لئی دودھ پیونوں گا، تے لے تے سٹنی پئی۔ جیہڑی گل ہے، او 20 کلے بھوئیں ویچ دتی ہے۔ پنج گھوڑے رہے، گھوڑے چ آپاں نوں کی لبھنا؟ تینوں ایہو تاں پتہ ہے گھوڑیاں دا۔ انہیں تے سواری کرسن، نچسن، کدسن، آپاں شغل پٹاخہ ویکھساں۔ وڈے وڈے زمیندار مینوں آن تے ویکھسن، انہاں دے گھوڑے کے۔ چھوٹا تے نصیحت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ باؤ، اک سگریٹ تے دے۔ سگریٹ کدوں آئی؟ اگے تینوں 20 کلے بھوئیں دتی، او توں ویچ چھڈی کاہل نال۔ تے ہن توں سگریٹ مل لون آیا کھلوتا ہے۔ ہاں۔ نال آ گدرا گھوڑا وی تیرے توں منگا ہے۔ اچھا جی، تے پکی تے جاندا ہے، اینوں پھوک دے۔ تے مڑ میری قسمت۔ ایویں تیری قسمت، میں کما کما تے مر جانا، توں نشیاں چ کڈھ لینا ہے۔ میرے کول آ، جے رہی میرے کول نہیں تے رہنی تیرے کول وی نہیں، توں بڑے کم کیتی کھڑا۔ ساری جیہڑی دنیا ہیگی، ساری تیرے برخلاف ہوئی کھڑی ہے۔ ہٹ ہٹ تے میرے کول آندے نے، پرے مکا، پرے مکا۔ جے اس گھوڑے تے پرے نہ مکائی تے مڑ میرا ناں وٹا دیویں۔ سوانی تیری جتی تیرے سر تے لے تے کھلوتی ہوندی وی، ایڈے آ بوکھر دے، ایڈے آ بھانڈے دھو۔ او میری سوہنی جتی ہوندی وی، میرا روب ہیگا گھر تے۔ تاں میری جتیاں چا ٹری ویندی ہوندی، مگر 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 نہیں ہوئی ویندی ہوندی۔ توں چل آودے گھرے میرا بھائی۔ چل، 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 گھاٹا نہ پا۔ ہاں۔ جی آ بھلا جیہڑیاں ہن ویکھ پیلیاں کیڈیاں سوہنیاں بیجیاں کھڑیاں، جے تیریاں ہو جاون تاں مڑ بھلا۔ انتر کی توں گل کردی، مینوں سدھی گل دسی تے مینوں کوئی پتہ لگسی۔ آ دل ہے نا بچہ، وی آ پیلیاں میریاں ہو جاون تے تیریاں ہو سکدیاں جے توں مینوں آ ہاں کریں تاں۔ ایندے نال کیوں زمین کرواندی پئی؟ میں تیری دھی ہاں، میرے نال کروا۔ اے تیری بھتری ہے تے۔ کی ہے، تینوں انہاں گلاں دا پتہ نہیں ہے۔ توں اجے بچی ہے، تینوں اوہنوں پتہ ہے جیہڑی گل میں کیتی ہے۔ سمجھ چ کوئی نہیں آئی، توں سدھی طرح مینوں گل دس چا، وی آ میری دھی بہن گل ہے۔ مڑ ایتھے دسن دی نہیں ہے، گھرے چلنی آں، مڑ گھرے چل تینوں دسنی آں۔ تے چل۔ چل آ مڑ چلنی آں۔ اوئے اماں! اماں! پتہ نہیں کدے موت پے گئی میری ماں نوں۔ ہاں ہاں، او میری پتیر آئی ودی، اوندے نال گئی ودی۔ آ جاندی۔ میں تھک گئی۔ تھوڑا کو پراں ہو تے بہہ، میرے نال ٹھک تے بہنا ای۔ اماں، کدے منہ چا تے لگی وتی ہے؟ رات دی سٹرابیری نہیں لگی ہوئی، او اینوں چیک کرائی جا تے آہندی اے مینوں وکھا لیا۔ میں کہیا چل تینوں وکھا لیاواں۔ کاتی کرنی ہے؟ تے میرے بارے کچھ نہیں سوچیا ای۔ نہیں، اسے دیاں پیلیاں، اسے دیاں پیلیاں۔ چنگا بھلا تینوں پتہ ہے اپنے نال اوندی لڑائی ہوئی ہوئی ہے، آپاں نوں اس گھروں بے گھر کر سٹا۔ تے توں نالے اک میری گل من، تیرے کول ربوں روٹیاں پکدیاں نے، توں آودی آ بھتری نال میرا نکاح بیڑ۔ اچھا، ایہہ گل نہ کر، ایہہ تیرے لائق دی نہیں ہے، ایہہ تیرے تے بھاری ہے۔ ایدے آ، میری گل سن، سائیڈ تے ہو تے۔ ہن پتہ نہیں خشک نوں کیہڑی گل دسن وگ گئی، چل گئی۔ پر دال دی کیہڑی گل، سکی چھور تاں آپ ہی کر۔ چل تے انہاں دی گل سن، میں چل تے پتہ کرنی آں۔ ہاں، ہن دس مینوں کیہ گل کروں؟ گل سن لے میری، میری شادی نہ ہوئی، میں تیری لتاں وڈھ دینی۔ میری گل سن پورا، میں تیرا بھلا سوچیا۔ میں آکھیا، ایندا پیو تاں وچارا مر گیا، ایہہ کوئی نہیں۔ تے بھرا ساری اگلا جائیداد سانبھی بیٹھا، توں تاں نشیاں چ گال لئی۔ گال لئی توں تاں ساری زندگی ہن ایویں پھردا رہسی، میں تاں تیرا سوچیا۔ میری گل سن، میں تیرے 4 کلے دا مالک بناواں تے توں بن جاسی؟ اوہ کیویں؟ ہائے، آپاں سکی دا نکاح اوہنوں کرانے آں تے 4 کلے اس مینوں لارا دتا تیرے بھرا۔ اچھا مائی ہاجرہ، ویچنی توں گاجراں، لیکن سکی نہیں توں ویچ سکنی۔ جیہڑا توں حساب لائی کھلتی نے تیرا نہیں لگو، تے میں تے ایتھے 1 منٹ وی رہنی، میں تاں آودے گھراں نوں جانی ہاں۔ تے اسی کوئی آدھی گل ماں پتر کردے پئے آں، ساڈا آدھا رولا گھریلو، توں کیوں جانی ہیگی؟ تے لوکاں نال لا سکنی، لیکن سکی نہیں لا سکنی۔ میں تاں ہن جاندی پئی آودے گھراں نوں۔ توں مائی ہن سدھی ہو چل۔ تے میرا کیا قصور اے بچہ؟ مینوں کیوں چھلوں اے؟ جیہڑی روٹی پکاواں نہیں تے ونجاؤں اے مینوں؟ توں میرے 4 کلے پیلی دے خراب کر دتے۔ ہاں۔